مولانا قاسم صاحب آئے ساڈے نبی دیاں اچیاں پہیاں دس دیاں پانچ آزاد ہاتھ کھڑ کر ابھی پنجا کھڑا کرو پنجا مشہور بڑا ہے سارے پڑھنا لوکا کندہ دلایا ہوتا ہے ساڈے نبی دیاں اچیاں شاناں نہیں ادھر دی لنگو بزرگان بیٹھ رہے ہیں تو ادھروں دی نگاہو حضرت صاحب بیٹھو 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 ادھر دی آؤ اللہ علیہ بڑے مہمان نے ساڑھے اللہ مجبر ادھر آؤ میرا چاند اللہ عمر کے برکت فرمائے صاحب نے پڑھنائی ذرا سرور آ جاوے پیار دینا ٹھنڈ پہ جاوے مل کے پیار نہ پڑھنائی ساڑھے نبی دیاں اچیاں شاناں نے سارے پڑھو ساڑھے نبی دیاں اچیاں بھائیاں دس دیاں پانچ اے پنجا ذرا چکو مشہور بڑا ہے بھائیاں دس دیاں پانچ نے گوائیاں دیتیاں زمین آسمان نے ساڈے نبی دیاں اچیاں نے سونا مکہ شہر نرالا ہے سونا مکہ شہر نرالا ہے جتھے جمعہ کملی جتھے جمعہ کملی جتھے جمعہ کملی اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے اتھوں نکلیاں سونے دی کاناں نے ساڈے نبی دیاں اچیاں نے ساڈے نبی دی شان نرالی ہے جتے موٹے تے کملی جتے موٹے تے کملی یہ اللہ جلے بیٹھے نے سب نو مکے مدینے دی زیارت نصیب فرمائے اللہ مرن تو پہلا اپنے محبوب دی زیارت نصیب فرمائے اللہ جاندا تو جو میرے والے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میں بڑی محبت دے نال بات شروع کراں گا حضرت ابو عامر بصری کہندے نے سنو بچو روزیاں چ جوانی انج دی بنا لو کہ 11 مہینے تیری جوانی انج گزرے تیری جناب اللہ زندگی انج گزرے حضرت ابو عامر بصری کہندے نے میں نبی سن لو دھیان نال میرے گھر دی دیوار ڈگ پئی میں اپنے مزدور لبن واسطے بازار جا رہا ہوں کہ گورا چٹا نوجوان 16-17 سال دی عمر دا وے اللہ جاندا وے مسلمانوں سفر کردا پیا میں بلال اڈے تے پہنچیا جتے مزدور لبدے نے کہندے نے اللہ والے آؤ مزدوری کرے گا او گورا چٹا نوجوان 16-17 سال دی عمر دا ہے کہندا بندہ تے پیدا ہی مزدوریاں کرن واسطے ہویا ہے میں مزدوری کراں گا پر میریاں دو شرطاں نے میں پہلی شرط آؤ میں نماز دے ٹائم کام نہیں کراں گا اللہ جاندا میرے بچے اسنین ڈاکٹر نبی سن لو ابو بکر صاحب جن نے گل بڑی وڈی انج کر کے مصطفیٰ نو مانگنے والو میرے بچوں رمضان آیا ہے کچھ سیکھ کے لے جاؤ کوئی اپنی زندگی انج دی بنا لو دنیا دے کماں تے کمپرومائز کر رہی پر محمد عربی دی نوکری تے کمپرومائز نہ کری اللہ دے دسے ہوئے قانون تے کمپرومائز نہ کری ذرا سنیا دے دھیان دے میرے بچوں عملی مسلمان بن جاؤ ماہ رمضان آیا ہے عرض کرنا کو کہتے پاپ جی گیماں دیتے اپنے ٹائم دایا نہ کرو میں ویکھیا گیماں دے بچے ساری ساری رات گلیاں چ کرکٹ کھیڈن دے نے میں تھوں گزریا تے ویکھیا نا جنابی جائیے نا جناب جی سن لو ادھر جائیے گلبرگ نو ایڈیل بیکری نو تے ساری رات لڑکے میں ویکھیا کرکٹ کھیڈ دے سڑکاں بلا کر کے اللہ میری توبہ رمضان مہینہ کھیڈاں والا نہیں عبادت والا ہے میں دیکھتا پیا روزہ رکھ کے بھی کھیڈاں لگ پیندے نے روزہ کھول کے بھی کھیڈاں لگ پیندے نے اے تے مہینہ انج سی میرے نبی فرماندے نے رمضان تو پہلا اپنی کمر کس لو صحابہ دے سونیا خیر ہے فرمایا 15 شعبان تو بعد کوئی بندہ روزہ نہ رکھے سونیا کیوں فرمایا رمضان تک اپنے جسم نو جناب چست کرو اپنے جسم نو صحت مند بنا لو اپنے جسم نو جناب آرام دو تاکہ روزے رکھ سکے تے بندہ
جانا روزیاں دے اندر تانوں پتہ روزہ رکھیا بندے چ قوت مدافعت چ کمی ہو جاندی ہے بندہ جناب کمزور ہوندا ہے پر رمضان دے روزے رکھ لا اینوں تینوں توکل ملے گا تقوی ملے گا اللہ نال محبت ملے گی عزیزان من حضرت امام علی مقام حسنین تے نانا جان ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مہذاب دے قادر والے آج عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں حضرت امام الانبیاء حسنین تے نانا جان ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میں لفظ سمجھاؤں لگا ہے ابو عامر کہتے ہیں میں کیا نوجوانہ مزدوری کرے گا کہتے جی بالکل کرا گا کہتے ہیں جناب میری دو شرطاں نے میں نماز دے ٹائم کام نہیں کرا گا میرا سن لا دھیان نال تے دوجی میری شرط آؤ میں جناب اعلی درہم و دینار بھی ایک ہی لواں گا ابو عامر کہتے ہیں میں بڑا حیران ہویا اے بندہ نوجوان ہے 16-17 سال دی عمر دا نوجوان ہے تے گورا چٹا جوان ہے تے کہندا ہے میں نماز دے ٹائم کام نہیں کراں گا کنے بیٹھے جے میں پاکستان چ عشق رسول دا نعرہ لبن تر پواں ہر بندے عشق رسول ہے سڑک تے کھڑے کر لو گلیاں تے کھڑے کر لو نعرہ مارن گے کہ میں عاشق رسول آؤں جدے نماز دے ٹائم تو مارکیٹ چوں نہ نکلے نماز دے ٹائم تو گھر چوں نہ نکلے ابو عامر کہندے نے میں گھر دی دیوار بناونی ہے میں پوچھیا نوجوان کام کرے گا کہندا کراں گا بندہ تے پیدا ہی مزدوریاں کرن واسطے ہویا ہے میں نماز دے ٹائم کام نہیں کراں گا ہائی کورٹ دے جج دی پیشی آ جے رات دی گڈی بہ کے چلے جانا ہے اجے میرا تفتیشی نہیں آیا آرو نہیں آیا آرو نہیں آیا اجے تفتیشی نہیں آیا قاصد نہیں آیا احمد نہیں آیا پیادہ نہیں آیا اللہ جاندا تینوں فکراں لگیاں نے پتہ نہیں سویرے فیصلہ آباد دے دل چکی بن جانا ہے ہائی کورٹ چکی بن جانا ہے پتہ نہیں معاملہ کی بن جانا ہے اور نوجوانوں دوستو بزرگوں گل سنن والی ہے فکر دی گل ہے فکر دی گل ہے حضرت سرکار مدینہ نو ماننے والوں ابو عامر کہندے نے میں جناب اعلی پوچھیا کہندا نماز دے ٹائم کام نہیں کراں گا ہائی کورٹ دا جج نہیں آیا وکیل نہیں آیا پیادہ نہیں آیا احمد نہیں آیا رات دی گڈی پہ کے چلے جانا ہے ہائی کورٹ دے جج دی پیشی تے رات دی گڈی پہ کے چلے جانا ہے اجے عدالت نہیں لگے وکیل نہیں آیا مرچی نہیں آیا تو تے کھڑا ہے پتہ نہیں بن کی جانا ہے اجے جناب اعلی لسٹ لگی ہے تو لسٹ ویکھدا ہے ناشتہ بھولیا موبائل بند کیتا ہے پتہ نہیں اج میرے نال کی بن جانا ہے میں سوال کرنا چاہنا ہے ہائی کورٹ دے جج دی پیشی تے رات دی گڈی پہ جانا ہے سچے مالک دے دربار وچوں تینوں 5 پیشیاں پیندیاں تو ایک تے بھی نہیں ہوندا جدی زمین تے رہنا ہے نعرہ نہیں پترو گل سنن ذرا دھیان نال پہلے تسی نعرے مار رہے ہو گل سنن والی ہے بڑی وڈی ہے فکر والی بات ہے میں چاہنا رمضان چاہے میرا تزکیہ نفس ہو جاوے تیرا میرا یقین اللہ وال بدل جاوے تیرا میرا توکل اللہ وال تر جاوے اج رمضان دے روزیاں دے اندر تیرا میرا ایمان بن جائے جوانی کیسے گزارے او میرے بچے جوانی لچیاں لفنگیاں چنا گزار جوانی لگیاں پلگیاں نہ گزار جوانی میرا دنیا دیتے 4 دن پیڑ دے لے لیتے بھی آلی ہے جوانی اینا گیمہ دے اینا گلیاں دے سڑکا بزارا چے برباد نہ کرو جوانی کھلا دے مدانہ چے برباد نہ کر در جوانی توبہ کردم شیوائے پیغمبری جوانی دے عبادت بڑی اچھی چیز ہے جوانی دے عبادت بڑی اچھی چیز ہے سنیا جے اللہ جانتا ہے اے بے نماز بندہ ایڈا پیڑا ہے میں اپنے دیو بندی برہمانو پوچھیا دسو بے نماز تاڑا ہے کہندے ساڑا نہیں میں کہا شیعو تسی دسو کہندے ساڑا نہیں میں کہا بریلوی پراؤ تسی دسو بے نماز تاڑا ہوندے ساڑا کوئی نہیں ایل دیسانو پوچھیا ایل دیس بھائیو تسی دسو کہندے بھائی ساڑا بھی کوئی نہیں جنو پوچھ راؤ ہر فرقہ کہندا بے نماز ساڑا نہیں اے بے نماز ایٹا پیڑا بننا ہے اللہ جاندہ ہے امام شافیان دینے انہوں سزائے موت دینی چاہی دیئے
امام احمد ابن حنبل کہندے بے نماز نو قرضہ نہیں دینا چاہیدا، جڑا اپنے اللہ دا قرضہ نہیں اتاردا وہ تیرا قرضہ کیویں اتار سکدا ہے، جڑا اللہ دا حق نہیں لٹا سکدا۔ امام ابو حنیفہ رحمہ اللہ فرماندے نے بے نماز نو قید کر دینا چاہیدا ہے، بے نماز نو قید کر دینا چاہیدا ہے۔ اللہ عمر چ برکت فرمائے میرے بچوں، عرض کرتا پیا گل سنن والی ہے جنے بیٹھے جے امام تازہ اللہ راضی ہوئے احمد مجتبی میں دیکھ رہا سر نہیں ہل دے، ہر بندہ فکر نہ بات سندا پیا، بیٹا توجہ نہ بات سنو۔ حضرت امام نبی آن ماننے والا بیڑا بے نماز دے بارے سن لو دھیان دینا۔ آپ ندی بابا بہو سلطان لکھتا ہے بار دا بھی کہنا مالکا ہر چیز متھے لگ جے پر بے نماز متھے نہ لاوی، یہ مطلب بار دا سور بھی کہنا ہے اللہ میرے متھے بے نماز نہ لائی۔ میرا بابا فرید آندا ہے اٹھ جاگ فریدا ستیا تو جھاڑو دے مسیح تو ستارا بجاگدا تیری ڈاڈے نال فرید وارشا نماز دا قرض پارا۔ اے فیصلہ آباد دے نال ضلع حافظ آباد لگدا ہے، تیرا گوانڈی ضلع ہے حافظ آباد، شیخو پورا ہے تمہیں گوانڈی ضلع میں۔ اے بابا وارشا جنہیں الڑی والا پیر جنہیں لکھی ہے ہیر وہ پتہ کی کہنے نے وارشا نماز دا قرض پارا دلا لاؤ دل برا اج روزے اج دو روزے تے مستا دیا سبا مک جاندیا ہے، اور دسو تیجے روزے کوئی خدا ہور ہوندا ہے، چوتھے روزے کوئی خدا ہور ہوندا ہے، پنجویں روزے کوئی خدا ہور ہوندا ہے۔ کیا رمضان مک گیا ہے یا ایمان مک گیا ہے؟ مستا پھریاں نے اللہ جاندا ہے ایک صف کھڑی ہوندی تراویاں پڑھ رہی ہوندی یا دو صفاں یا تین صفاں تے اونج ویکھ لو نا مستا پڑھیاں ہوندیاں نے۔ ویکھو نا مسلماناں دا کردار تائیں تے کافر سانو ٹیسٹ کردا ہے کہ انہاں چ غیرت کتنی ہے، انہاں چ ایمان کتنا ہے، انہاں چ کتنا کو اللہ رسول دے حکماں دیاں پابندیاں رہ گئیاں نے۔ میں سوال کرنا چاہتا ہوں اوے میرے سونیاں جنو گل سن لو بڑی وڈی گل سمجھان لگا ہے۔ وارشا نماز دا قرض پارا سروں لاؤ دل برا واسطائی وارشا نماز دے تارکانو کتیا مان براں تتکاریے جی آندے نے جویں کتا پلیتے ایویں بے نماز پلیتے۔ اے پیر وارشا نے لکھیا ہے اے گل مولوی کہندا لوکاں جلوس کر دینا سی۔ بے نماز دے بارے میرے نبی نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے مسلمان تے کافر چ فرق نماز کر دیے۔ اور سنو دھیان نال اسی نے فلانا شرک کردا فلانا کردا ہے، قرآن اندا قیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، اللہ آندا ہے نماز قائم کرو مشرکاں جناؤ۔ سب تو بڑا مشرک بے نماز ہے، اللہ آندا میرا سب تو بڑا دشمن بے نماز ہے، سب تو بڑا ظالم بے نماز۔ قرآن کہندا ہے اللہ نے سب تو بڑا مشرک بے نماز نو کیا ہے۔ اسی شرک دے فتوے ہر ایک تے لا لیندے آ تے بے نمازاں دے تے کوئی فتوا نہیں تے اے قرآن پڑھ رہا ہے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اج کنے بیٹھے جے نماز دے کوئی پابندی نہیں، نماز دی فکر نہیں۔ میں سرگی والے ایک گھر سرگی روزہ رکھیا تے میں منڈیاں نو کہیا چلو یار مسجد تے چلیے نالے درس سنیا جے۔ مولوی جی اسی آئے اوتھے ہی روٹی کھادی تے لام لیٹ سرگی والے ساڈے نال بیٹھ کے کھادی۔ بیٹا توجہ نہ بیٹھو اینے بیٹھے جے کنے بیٹھے جے درس قرآن کراؤن دا مقصد یہ کہ تاڈے تے ریک مال بچ جاوے، دل دی دنیا سدھی ہوئے، تسی اللہ دے گھر والا آن والے بن جاؤ۔ کنے بیٹھے جے سنو میرے بچو، ابو عامر کہندے نے پہلی تیری شرط ہوئی قبول، کہندا دوجی شرط درما دینار بھی ایک ہی لواں گا، کہندا اے بھی شرط منظور ہے۔ کہندے نے ابو عامر کہندے نے انہیں کام اینا کیتا انہیں دو بندیاں جنہاں کام کر لیا نا، کہندے میں شام نو آیا میں خوش ہو کے انہوں مزدوری زیادہ دینا چاہیے، کہندا نہیں پائی ایک دی گل ایک ہی لینی ہے، اللہ انج دا مزدور بنا دوے انج دا مالک بنا دوے کہ وہ خوش ہو کے مزدوری دا حق نہ رکھے، انہیں خوش ہو کے کام کیتا ہے، آندا کوئی ویکھے نہ ویکھے میرا مالک دے ویکھدا پیا ہے۔ اج کیمرے بھی
भी लाइए ते मजदूर काम नहीं करते, अज कैमरे भी लाइए ते हेरा फेरियां नहीं छड़ते, तरीके लभ देने कैमरा बंद होगा, कदों चोरी करिए, कदों बैटरी खत्म होवे, कदों बिजली चले जाए, ते जा कैमरे ना चलन ते हेरा फेरी लाइए। अबू अमर कहंदे मैं उन्होंने क्या हो नौजवाना, मैं तेनू मजदूरी